ان گزری جی میں لگ دے کچھ نائس بلکہ اس جملے کو بوجی تبدیل کر کے آکھاں ہو سکتا ہے کسی عزدار دی عبادت ہو جاوے اس جوان پتر دی لاش دوں بابا جی ماں چپ کر کے ٹر گئی جکوں 18 سال برکے اچ بلے دی ریا صدقے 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 اللہ وین قبول فرماونے بھائی بسم اللہ بسم اللہ اس جوان پتر دی لاش دوں ماں چپ کر کے ٹر گئی جکوں 18 سال برکے اچ بلے دی ریا دو جیواری آئیے شام ملی اس برا دی مکان اتھے ہی گل سنو حکمیں ممبر اپنے واج بھڑترامن حوالے بابا جی دو جیواری آئیے شام ملی اس برا دی مکان جناب فضا دی جھولی جناب ام المصائب دا سر بی بی حقل مار کے آدھی سجاد سجاد باکر دی حیاتی ہوئی جلدی آ سفران دی سنگل ما دنیا دو ڈر گئی ہے بسم اللہ میری تزبان و جرت بھی نہیں جو میں مخدوم میں کائنات دی دیدہ غسل پڑھا جو فردہا جی میں فردہا ماں کو غسل دیوایا بابا جی دستور زمان ہے مرد مرے کوئی بھی بھجن کفن دے سکتا ہے تو جتنا پردہ دار دنیا تو دھی ٹر دی پئی ہوئی تو کفن ہمیشہ پہ کے دینے ممبر دی قسم ہے عام پردہ دار نا بابا جی 18 براواں دی بہن برا بھی عام نین جنت دے سردار برا بھجن اس ویلے فضا پردے دے اندروں ہاتھ ودا تے آدھی سجاد کوئی کفن نہیں تڑے تڑی رول موئی ماں کو کفن دے ماں بندہ کیڑا جڑا غربت والی تے ہائے نہیں کرے دا اللہ گواہ ہے بابا جی میں تے ایویں پڑھیا جی میں جو ابا کے تی کھڑوتا ایویں لہیندا ہی آیا تے کربلا تے شام دی دھوڑ چھنڈے کے ہتھا تے رکھ کے رو رو کے کھڑا دے اماں بن پو سی براواں موئی دا کفن صدقے اماں وطن تے مریا تے کو جنت جو کفن منگا دے اماں میں کوئی شام کھا گئی بسم اللہ بسم اللہ شام دے جنگل وچ بھراواں موئی دا میت تیار جنازہ چاون واسطے بابا جی جتنا بھی غریب تو غریب میت ہوئے جنازہ چاون واسطے کم از کم 4 بندیاں دی ضرورت پہلے دسے ہم پر تدار نہ 18 بھراواں دی بہن غربت دیکھو والی دی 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 بابا جی ایتھاں جنازہ چواون واسطے 2 مرد 1 پر تدار جناب باقر جناب سجاد جناب فضا جناب فضا سامنے آئیے تو روک پہ ادی سجاد پریشان نہ تھی سجاد توڑے جو میں ضعیف ہاں سجاد توڑے جو بازار شام وچ مہارا چک چک تھک پیاں اگلے 2 پاوے تو سن پیو پتر چو پچھلے میں ہتھاں دے چیندیاں ایویں جنازہ چات ٹردیاں دے 17ویں قدم تے گئے نکل آئیے سجاد رکھ جا جنازہ میں محمد دوجی عقل آئیے سجاد میں نجاف دا والی علی آؤں تریجی عقل آئیے سجاد میں حسن امیر اللہ گائے بابا جی چوتھی عقل یو جی آئیے شام دی نگری حل گئی ہے اولے اولے آواز پہ آئیے سجاد رکھ جا جنازہ پہلو اڑلے امیر این میں کربلا دا غریب حسین بسم اللہ بسم اللہ بسم اللہ ماں حسین بھی تھوڑے تے راضی ہوئے رو رو کے کھڑے آ دین سجاد پہلو آون والے امیر آئے میں کربلا دا غریب اللہ گواہ جڑے ویلے بھرا دا سنے سا بعد کفان دے کھل گئے بھائی مدا دیا دیا حسین میں سن دی پیا نانا محمد بھی آیا ہے بابا علی بھی آیا حسن بھرا بھی آیا ہے حسین تو بھی آیا ہے اللہ دینا دے ہکے گل دا جواب نے آ کیوں نہیں آیا او میری میا دیتے اما امل بنین دا لالے بی بی آدھے کیا راج رہا دے زیب منبر محترم مولا کنات زیادہ عزت بخت عطا فرماوے ساڈے نہایت دے مولا دے سونے شہباز ذاکر بھائی صفدر الیاس امام محمود کوٹ انہاں دے بعد جناب ساڈے مہمان مولا زندگی دراز فرماوے زمار صاحب مار ساقب رضا ڈب صاحب